اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر السلام علیکم ورحمۃ اللہ السلام علیکم ورحمۃ اللہ اللہ بیمارہ واسطے دعا کرو اللہ سب بیماروں سے کاملہ عاجلہ عطا فرمائے بسم اللہ الرحمن الرحیم یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجهک وعظیم سلطانک اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم ثم صلی علیہ ربنا آتنا فی الدنیا حسنۃ فی الآخرہ حسنۃ وقنا عذاب النار اللہ بیماروں شفا عطا فرما میرے ویر دعا منگدیاں سجے کھبے نہ ویکھیا کرو دعا بھی عبادت ہے اللہ یہ جننے تیرے بندے تیریاں بندیاں آئیاں نے اللہ انہاں ساریاں نہ راضی ہو جا اللہ انہاں نے تیرے گھروں آباد کیتا ہے اللہ تو انہاں دے گھراں اُتے اپنی رحمتاں برکتاں دا نزول فرما اللہ اسلام دا بول بالا فرما اللہ اسلام نو اس طرح فرما اللہ آئے دن حکمران اے غریب عوام تے بوجھ ڈارے نے اللہ تو تے سارے نالوں بڑھائیں ان اللہ علی کلی شیء قدیر اللہ سانو او حکمران دے دے اللہ جڑا ساڈا خیر خواہ ہووے ہمدرد ہووے اللہ ایسا حکمران عطا فرما دے اللہ سانو ایک تا نیک بنا دے اللہ سانو تا زندگی کسے دا محتاج نہ کری اللہ مالی جسمانی محتاجگی تو محفوظ فرمائی اللہ ہاسپٹلاں دے اندر لیٹے بیڈاں تے لمے پینے ہائے وائے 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 کر دینے آندے نے ساڈا پاسا تبدیل کر دیو ساڈے منہ اندر ایک چمچی پانی دی پا دیو اللہ تینو تیری عزت جلالت دا واسطہ ہی اللہ سانو ہر قسم دی محتاجگی تو محفوظ فرمائے اللہ
آج دے جمعے اندر جو بیان کیتا ہے اللہ میرے سمیت سبنا نو سوچ سمجھ کے اللہ سانو عمل دی توفیق عطا فرما اللہ سانو قرآن ال پیار نصیب فرما اللہ قرآن دی تلاوت کرن دی توفیق عطا فرما اللہ سی گناہ گاراں خطا کاراں سیاکاراں اللہ اپنی رحمت دے نال سانو سارے انو معاف فرما دے اللہ جڑے بے اولاد نے اللہ انہوں نورینہ اولاد عطا فرما دے یا اللہ جنہ دیاں بیٹیاں نو طلاقاں ہو گئیاں جہاں تیرے طلاق تیرے اولاد کوئی نہیں ہونی اللہ تو جان ہے او ماں پہ کنے پریشان نے اللہ اے درندے اللہ طلاقاں دے